کل ہم و غم سین جلی بعظمتک یا اللہ بنبوتک یا محمد بولایتک یا علی یا علی علیہ السلام ادرکنی فی سبیل اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجہم بسم اللہ الرحمن الرحیم رب انی مغلوبا فانتصر بحق دم الحسین علیہ السلام بحق حق سیدہ فاطمہ الزہرا اغیثنی ادرکنی فی سبیل اللہ حسین دی عظمت باواز بلند صلوات پڑھو۔ میرا مالک ذکر پاک اپنی بارگاہ قبول فرما۔ میرا مالک عزت معصوم حسین دا صدقہ بانیان دے عزت بخت رزق وسعت عطا فرما۔ بھائی اظہر حسین حیدری دی کاوش نہ بھائیاں دی کاوش اپنی بارگاہ قبول فرما۔ میرا مالک اربعین تے جتنے آزادار سفر کر رہے ہیں تمام دے سفر بے خطر فرما۔ معصوم شام ملک شام سین دے روزے دی حفاظت فرما۔ اس ذکر دا صدقہ سارے گناہ کبیر و صغیرہ معاف فرما۔ وارث زمانہ بقیت اللہ دے ظہور تحجیل فرما۔ رات دے ٹائم جتنے سادات و مومنین میرے خصوص میری ماما بہنہ دھیاں ذکر حسین چاہیے عزت پردہ محفوظ فرما۔ میرا مالک سین رباب دی لٹی جھولی دے صدقہ اگر کوئی جھولی اولاد تو خالی ہے اولاد نرینہ عطا فرما۔ دعا دی قبولیت آستے صلوات باواز بلند پڑھو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، یک زباں ہو کے نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، پاک بی بی دے قاتلاں تے لعنت، محمد والے محمد بلند تر صلوات۔ ایک ایسی صلوات پڑھو کہ ہر بندے دی توجہ مجلس حسین والے پاسے ہو جائے۔ اللہم صلی علی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الحمدللہ رب العالمین واللہ کے بات للمتقین و جنات للمحمرین الصلاۃ والسلام سید الاشرف الانبیاء والمرسلین صلوات۔ ناراض نہ ہوئے جو میرے بارے آغاز مجلس سے تسی اتری تھکی صلوات پہ پڑھ دے ہو تو آخری بارے تسا کیویں صلوات پڑھ سو بلند آواز نال صلوات پڑھو۔ وختم النبیین وما ارسلناک الا رحمت للعالمین حضور دے ذات بلند صلوات۔ الصلاۃ والسلام
ولا ولیت علی. نبیان دے سلطان دا فرمان پہ پڑھدا ولیت علی، علی شہنشاہ دی ولایت ہے کیا؟ توجہ کرے سو. ولیت اللہ عبادت اللہ مثل علی فی الناس کمثل قل هو اللہ احد فی القرآن ضربت علی فی یوم الخندق افضل من عبادت ثقلین نعرہ حیدری. صدا جیو سوائے غم مظلوم دے کوئی غم نہ ویکھو. ذہن تو کچھ ہو رہا ہی، لیکن ماحول ویکھ کے ایک جملہ فضیلت دا پڑھنا چاہتا اور گزارش کرے سا میرے بچے تسی تھے اگے آ جاؤ، اگے آ جاؤ. شاباش اتھے آ جاؤ، اگے میرے پتر ادھر آ جاؤ، اگے آ جاؤ. شاباش شاباش اتھے اگے فرنٹ تے آ جاؤ، آ جاؤ تواڈے اس دی آج مجلس سے اگے آ جاؤ، اگے آ جاؤ. شاباش شاباش اتھے اگے آ جاؤ. توجہ ہے جی. چلو بچے تے آسے پاسے ویکھ دے رہن، بزرگ جوان کوئی بندہ آسے پاسے نہ ویکھے. اتنا جو سفر کر رہا ہے بابا جی تے جناب دے نال آل محمد دی فضیلت دیاں دو چار گلاں کرنا چاہتا ہوں. آج تو تقریباً 80 یا 90 سال پہلے دی بات ہے. ایک مولا حسین دا ذاکر ہے جڑا مجلس حسین وچ ویندا ہے. شام ویلے جدہ مجلس مکدی ہے بانیان کولو لنگر نیاز گھن کے گھر والا ویندا ہے. کچھ بندے نو میں گل سمجھا نہیں سکدا. ایک نیاز ہوندی ہے پیسے والی، ایک لنگر نیاز ہوندا کھاون والا. یہ میں نہ سائیں توجہ کرے سو. مجلس تھوڑی جی محنت کرنی پوسی جو تواڈے ماحول دے نال رل جاواں. لنگر لے کے مولا حسین دے لنگر دا ٹکر گھن کے توجہ ہے جی. بزرگ تائید کرے سو پرانے دور وچ لوگ جڑے مجلس تے ویندے شام ویلے لنگر بھی گھن آندے آئے. او لنگر گھن کے ولدا ہے گھر بچیاں نو لنگر کھویندا ہے. اور ان دی زوجہ جدوں بھائی جان مجلس حسین تے جاوے ہا گھر وچ کوئی چیز نہیں بنیندی. ہائی بھی غریب فیملی پور فیملی آئی. ایک دن مجلس تے گیا لیٹ ہو گیا واپس واللہ لنگر نہ ملا. لنگر نہ ملا. کارج داخل ہویا دکل باب کیتا. زوجہ نے دروازہ کھولا. وہاں کھا لنگر وہاں کھا جی لنگر ملا نہیں. قسمت چاہائی کوئی نہ. ان دی زوجہ آدھی ہے میں تو بچے بھی بھکے سمائی بیٹھی ہاں. توجہ کرنی ہے. جدہ بابا جی رزلٹ دے ساں گل دا مل پہ ویسی توجہ کرنی ہے. میں تو بچے بھی بھکے سمائی بیٹھی. آج گھر وچ کوئی چیز بنائی ہی کوئی نہیں. گھر وچ کوئی چیز ہائی ہی کوئی نہ جڑی میں پکاواں ہاں. اس آکھا تو شکوے پی کرے نہیں ہے شکوہ نہ کر. بادشاہ ہیں سردار ہیں کل وقت بھیج دے سن. توجہ میرے پاس ہوئے. انہاں دی جوانوں تکرار ودی نہ جدا. زوجہ دے موڈے تے ہاتھ رکھ کے آدھے آرام نال گل کر تے کو پتہ نہیں دیواراں دے کان ہوندے. بولیں بھائی بولیں بچوں توڑے ایسے دی مجلس. دیواراں دے بھی کان ہوندے. اے بے سجاؤں تھین دی پہ آئی. دروازے تے دکل باب ہویا. او دروازے تے آیا سفید ریش بزرگ سفید لباس سلام بلا من دے بعد انہاں کہا جی یہ اپنی امانت سنبھال. وہاں ہاتھ ودایا. انہیں درم دینار سونے چاندی دے اندے ہاتھ تے رکھے تے مونڈے تے ہاتھ رکھ کے پہ فرمائیں دن 12واں سردار آدھا پیاوی گھر بے کے شریفاں دے گلے نہیں کری دے. صدا جی مل پہ گیا جی. اور مجلس بھی آج میں امام زمانہ نہیں پڑھنا چاہنا. بھائی حضر حیدری تو معذرت نالوں نہ جڑا موضوع دیتا ہے کیونکہ ماحول ایسا اور جوان زیادہ تشریف فرمان میرے چھوٹے بچے زیادہ تشریف فرمان
امام زمانہ دے دو جملے فضیلت دے پڑھنا چاہتا تو سب پریشان نہیں ہونا. امام زمانہ دے دادے نال بھی 72 آئے, مولا دے نال 313 ہو سن, ایک پاسے 1000 لکھ ہو سن, ایک پاسے 313 ہو سن. یہ تساں تعداد تو پریشان نہیں ہونا. پریشان ہوا تو میں ہوا جڑے اتنا سفر کر کے آیا چکوال تو بھئی اگے مجمع نہیں ملا, لیکن عقیدہ یہ ہے جو وارث سن دے پین پچھے رہ گیا نا. میں تو دسا گیا بڑے عقیدے والے بندے ہوتے ہیں, ہو بھی عقیدے والے, وارث زمانہ جو سن دے پین. بس دل چاہتا ہے امام زمانہ دی گفتگو کرا. اور جڑے جوان بیٹھے ہو جتنی امام زمانہ علیہ السلام دیاں بقیت اللہ دے ظہور دیاں نشانیاں دسیاں گئی ہیں تقریباً پوریاں ہو چکی ہیں. بچوں تھوڑے ایسے دی مجلس جتنی نشانیاں دسیاں گئی ہیں تقریباً پوریاں ہو چکی ہیں. چند ایک نشانیاں راندیاں اور جس امام دی میں گفتگو کر رہے ہیں اپنے وقت محمد دی, اپنے وقت علی دی, اپنے وقت حسن دی, اپنے وقت حسین دی. اے بادشاہ پہ فرمائے سارا دن اگر گھر دے کماں وچ بزی ہے نا, مزدوری کریں دا پہ ٹائم نہیں بھی ملا, جدہ سمن لگے سرانے تے منہ رکھ کے میں قائم دو سوال بھیج جواب نہ دیوا حسن عسکری دا بچڑا نے. صدقے ہوا, صدقے ہوا, صدقے ہوا. اپنے امام نال گفتگو کرو. اگر میں بھائی جان بالفرض تواڈے نال تھے عارف اللہ آ کے اپنا مسئلہ ڈسکس کرے نا, یار مینوں یہ پریشانی ہے, ٹربل ہے, اس تکلیف چاہ, صحت نہیں ٹھیک, فلاں جاتا ہے, درد ہے, فلاں گولی لے رہے ہیں, تسی مینوں شفا تے نہیں دے سکتے. اگر دنیا دار دے نال ڈسکس کر سکتے ہیں جتوں حاصل بھی کچھ نہیں ہونا تبت پاک بطول دے پتر نال ڈسکس کرنا جہاں ہاتھاں دے ہوتے پوری کائنات ہے. صدقے ہوا بابا جی دھیان دے پر جان. اپنے وقت امام نال میرے بچوں گفتگو کیتی کرو اور تیار رہے کرو. ہر روز نماز دے بعد امام زمانہ دی دعا منگی کرو جو مولا ساکو اپنے لشکر شمار کر. اگر مولا ساڑی اتنی حیثیت نہیں قدمہ شہادت نصیب فرما. صدقے ہوا عارف علیہ ماں حسین دی راضی ہونے. امام زمانہ دیاں جتنی نشانیاں بھائی جان دسیاں گئیں تقریباً پوری ہو چکی ہیں. چند ایک نشانیاں راندیاں کیڑیاں توجہ ہے جی. ایک سلوات پڑھ دے ہو باواز بلند بسم اللہ. تو سب موضوع تو کچھ اور دیتا ہی لیکن میرا دل بن گیا جو انہاں کو وقت محمد دی گفتگو سناواں, وقت کاظم دی گفتگو سناواں, وقت مولا رضا دی گفتگو سناواں. تقریباً نشانیاں بھائی جان عزر حیدری صاحب پوری ہو چکی ہیں. چند ایک نشانیاں راندیاں کیڑیاں جدہ مولا دا جس سال ظہور ہونا ہو سی اس سال 15 شعبان کو سورج دی گرن ہو سی. اسے سال اسے شعبان دے 28 کو چند دی گرن ہو سی. 2 روایتیں بابا جی, ایک 10 محرم دی, ایک 8 ذیلحج دی. 8 ذیلحج دی جوانوں روایت لے کے چلنا چاہتا. 8 ذیلحج دا ڈین ہو سی, ڈین لہن دے, ڈین سمجھے دے ہونا, دن سورج سیج سورج لہن دے قریب ہو سی یا لہن تو بابا جی آدھا گھنٹہ پہلے, منا گھنٹہ پہلے یا 15 منٹ پہلے اجا دن پورا لتھا نہ ہو سی. توجہ کری میرے پاسے. سر تے دستار مصطفیٰ ہو سی, پیرن مرتضیٰ ہو سی, علی شہنشاہ دی ذوالفقار سجے موڈے نال حمیل ہو سی. 1,24,000 انبیاء دے تبرکات اللہ صدوق میڈے قائم دے ساتھے ہو سی. جوانوں توڑا تا میڈا مرشد بیت اللہ دے اندر داخل تھی سی. صدقے ہوں توجہ کرنی ہے. دستار مصطفیٰ دا مالک ساڈا 12واں, پیرن مرتضیٰ دا مالک ساڈا 12واں, علی شہنشاہ دی ذوالفقار دا مالک ساڈا 12واں. سمجھ نہیں آ رہی تو آگوں اس تو آسان میری ذاکری بابا جی الفاظ کو نہیں میں جس زبان تو آگوں سمجھاواں. 1,24,000 انبیاء دے تبرکات دا مالک ساڈا 12واں. او بل پاس کراون والا ساڈے قائم دا مقابلہ کرن والا تیرے کول تیرے پیر دی کوئی پینڈ پتلون ہے تے میدان چلایا. صدقے ہوا
صدقے ہوا بابا جی عزت ہوں تیرے کول کوئی تیرے پیر دی چیز ہے تو میدان چلایا ہر چیز دا مالک دے ساڑا باروہ شام دا ٹائم ہو سی سرکار نماز پڑھ سن نماز پڑھن دے بعد بیت اللہ دی دیوار نال ٹیک لا کے سمبے سن ٹیک لا کے سمبے سن ہر ایک محفل چ نہیں ہر ایک گھر چ نہیں ہر ایک حیدری صاحب بیٹھے کچ نہیں ہر ایک نکر تے نہیں توجہ کرنی ہے بھائی ہر ایک نکر تے نہیں چند ایک محفلان دے وچ ہل چل مچ ویسی اے جیڑی ہستی آج بیت اللہ دے اندر تشریف لے کے آئی ہے اے عام نہیں اے کوئی خاص ہستی ہے اے کوئی خاص مقصد آستے آئی ہے حیدری صاحب توجہ کرنا تو ساں کسے خاص کوئی ایم بنا کے بیت اللہ دے اندر تشریف لے کے آئیے تو اڈی سونی چپ دی قسم ہے لوگ بیس پہ کریں دے حسن عسکری دا پتر تہجد آلے ٹیم بیت اللہ دی چھتے کھڑو کے خطبہ دے سی ایوہ الناس ارجا سیلہ لحاق صدقیوں لوگوں حق آلے پاسے اور مولا خطبہ دے سن توجہ اے کئی بندے میں ویکھن نا جی ساڑھے جے مجلس حسین بھی موبائل کاڑ کے کالاں سنن شروع کر دیں اے موبائل رک ویسن اے سپیکر رک ویسن اے جڑی بجلی ہے لائٹر رک ویسن اے جڑی لائٹ لائیو پہ چل دی ہے سیٹ لائٹ درم برم ہو ویسی ہر چیز رک ویسی توجہ کرنا جہاز رک ویسن ایروپلین رک ویسن موٹر سائیکل رک ویسن رکشے رک ویسن گڑیاں رک ویسن یار کیڑی زبانے تو کو سمجھا ہوا ٹیکنالوجی تباہ تھی ویسی بات جملہ اکھن دا ملک علمدار حقدار ہے جیندہ ایک خطبہ کائنات دی مادی تعظیم تے موت بڑھ منجیوں کو قائم آل محمد آلے صدقے جیندہ ایک جملہ کائنات دی پوری مادی تہذیب تے موت بڑھ ونجے او کو قائم آل محمد آدن اور میں مجلس اس حساب دی پڑھنا چاہتا ہوں تو انہوں نار رلا کے چلنا چاہتا تو سا میرے نال ذکر اچھ بولنا بجا کیا ہے بابا جی عقیدے آلہ بندہ عقیدے آلے لوگ ہو صاحب عزت لوگ ہو مجلس مفسی لسٹ باروی سردار کول ویسی پڑھنا لیا جی تو اڈا ناؤ سی تے سننا لیا جی تو اڈا ناؤ سی دو عہدے مل سن وارث زمانہ خطبہ دے سی عربی چ کیڑی زبان چ جوانہ بولنا تو سان عربی چ اے جڑے عارف اللہ رہن دے ہو سارے کو عربی دی سمجھ آندی ہے نہیں آندی سانو نہیں آندی بابا انجا مولوی بنے ویدان سان کو بھی نہیں آندی اگر بالفرض سان کو ونجے اسی اردو سپیکنگ آئیں یا پنجابی بول دیں اگر قرآن پڑھ دے رہنے اگر سمجھ آ گئی جڑے انڈیا چران دیں ہندی بولیں دیں انہاں کو کی میں پتہ لگ سی سوچنا لی بات نہیں ہے مجلس حسین چاہیں کوئی نہ کوئی تے لے کے جا جنہ دی زبان ہی ہندی ہے انہاں کو کی میں پتہ لگ سی جو وقت امام بلا رہے سری لنکا جڑے ران دیں لنکن بولیں دیں انہاں کو کی میں پتہ لگ سی جڑے ہانگ کانگ چران دیں انہاں کو کی میں پتہ لگ سی جڑے رائے بینڈے چران دیں انہاں کو کی میں پتہ لگ سی بیٹھے ہو ٹھٹ گئے ہو جڑے آسٹریلیا چران دیں ازربائی جڑے لندن چران دیں انگلش بولیں دیں عربی دے نال تعلق نہیں ہے انہاں کو کی میں پتہ لگ سی جو وقت دی حجت بلا رہی ہے توجہ کرتے تو کو والی خورسان دا فرمان سنا ہوا امام موسیٰ کاظم دا سونا پتر پہ فرمائن ہے ساڑا قائم خطبہ دے سی عربی توحید دا کمپیوٹر چل سی جیڑا بندہ جیڑی زبان سمجھیں دا ہو سی ان دے کنہ تاک انہی زبان ایک ساڑے قائم دی آواز پہنچو اس دی صدقہ بسم اللہ ہر بشر تک آواز پہنچی یعنی میرے جڑے بچے بیٹھے توڑے اسی دی مجلس جیڑا بندہ سا گھندہ نہ سا جیڑا اللہ دی کنک برباد پہ کریں دا ان دے کنہ تک ایم دی آواز پہنچی حجت تمام ہو سی
ہن مولا جو فرمائے سن ہونی تہجد دا ویلا رات دا ٹائم ٹھلی ہوئی رات حیدری صاحب مولا فرمائے سن ہونی اے ہر چیز جو رک ویسی تے مولا دے کول ویسو کیویں بسم اللہ جی دعا فرمائے سو مولا جو توجہ کرنی ہے پوری زندگی جب مجلس حسین سندا رہے ہیں تا دیں اگر میں کربلا اچ مظلوم کربلا دے نال ہوواں ہا مولا تیرے پچھوں قتل تھی ونجا ہا وقت دا حسین جو بلے سی بیت اللہ دے اندر ویسے کیویں سوال تو یہ نا سائیں مولا جو بلے سن بھئی ہونی کیویں ویسو اچھا بذات کر دے وہاں ایروپلین رک ویسن تھوڑے جو توڑے آستے آسان کر دینا اے پی آئی اے رک ویسی ایمریٹس ایئر لائن رک ویسی شہین ایئر لائن رک ویسی ایکا حسینی فلائٹ جلدی پہ یو سی بارہ سے زمانہ راضیوں نے بات تھے اپنے مرشدہ فرمان پہ پڑھنا معصومیں قوم دے سونے ویر دا بادشاہ پہ فرمیندن ساڑے منن آلا ساڑا ماتمی ساڑی محبت دل چ رکھنا لا ساڑے قیم دی آواز تیرے کنہ تک پہنچ گئی ہے حیدری صاحب اس تو میں زیادہ آسان نہیں کر سکتا ناراض نہیں ہونا تو سا اگر ساڑے قیم دی آواز تیرے کنہ تک پہنچ گئی ہے بستر تے ستا پہ ہیں اکھائیں ملیندہ بیت اللہ لے پاسے منہ کر کے آکھ میں آؤندہ پہ کھرو قدم جیسے جڑا رکھ سے ساڑے قیم دے قدم ہو سن بسم اللہ بسم اللہ اور جیڑے دنیا چھوڑ کے قبرے چ ونج ستے کیا پتہ سا ٹر جاؤں اے آمن والے کو پتہ ہے یا بھیجن والے کو پتہ ہے جو وقت دی حجت کڈا آونا ہے بشر نہیں بابا جی جاندہ یہ اللہ کو پتہ ہے یا آل محمد کو پتہ ہے کیا پتہ سا قبران چ ونج کے سم ونجوں ساڑھے تو پہلے منتظر مولا دے قبرے سم گئے میں پہلے گزارش کر گیا ہر کم از کم ہر نماز دے بعد حسن اصغری دے سونے چاند دے ظہور دی دعا منگی کر اندہ فیدہ بھی تیک ہوئے ایکو اندہ فیدہ بھی تو آنکو تے سانک ہوئے بجا کیا ہے ادھوں قائم خطبہ دے سی ادھوں ہر منتظر دی قبر تے جیڑا قبرے چوانج ستا ہو سی ان دی قبر ہوتے دو ملائک نازل ہو سن انہاں کول جنت دا پانی ہو سی ایک جنت دا جوڑا ہو سی ایک جنت دا گھوڑا ہو سی ہر سیدے قبر دے آکے منتظر کیوں آگ سے نا قبر جو بہرا اے جنت دے پانی نال حسل کر اے جنت دا جوڑا زیبے تن کر اے گھوڑے یہ تلوار ہے جہاں دی آس تے زندگی گزریں دا رہے ہیں بیت اللہ جا گئے تے کو سڑیں دا پہ آئے مولا تے کو سڑیں دے پہ اور دعا منگو مالک کو وقت جلدی لے آوے جدہ حج دا دن ہو سی 4 اولے العظم نبی کتنے جی کتنے 4 اولے العظم نبی مالک کائنات نے حیدری صاحب پردے چ رکھیں جنہاں کو زہری طور تے موت نہیں آئی اے 4 اولے العظم نبی نازل حسن بات ساڑھے قیم دی آکے گواہی دے سن جو ایو قیم آل محمد ہے ایک سلوات پڑھ دیو بابا سے بلند توجہ ہے نا جی یہ بجلی آندھی بیندی راسی تو سی توجہ کرو جدہ بارے سے زمانہ دا ظہور ہو سی تھوڑے جب برداشت کر لے کرو امام دا ظہور ہو سی تے بجلی شجلی کوئی نہ ہو سی اے بات ٹھنڈک تو انکو بلائے علی دی پوچھ سی تھوڑی آواز کھولی بسم اللہ جی ایک سلوات پڑھ دیو بابا سے بلند آواز اتھی کرو جتھے آگے آئی کتھا پہنچے آسے بسم اللہ کرام چلو چند ایک بندے انہوں تو یاد ہے تو مضمون غور نال سن دے پین 4 اولے العظم نبی اللہ بات پردے چو بھیجے سے وہ آکے گواہی دے سن جو ایو قائم آل محمد ہے ایو حسن عسکری دا پتر ہے ایو امام زمانہ ہے ایو بقیت اللہ ہے بھائی جان جدہ میں روایت پڑھی میں کہ سونا اللہ
اساں جو کروڑوں دی تعداد شیعہ ہیں اساں چا گواہی دیواں جو سیدہ وقت دا امام ہے مالک دی آواز آئی ملک علمدار بکواس نہ کر میں عادل ہاں تے کو پتہ نہیں معصوم دی گواہی فقط معصوم دے سکتا ہے معصوم دی گواہی فقط معصوم دے سکتا ہے چار اولے لازم نبی آسن مولا دے پیچھے اور لوگ بڑی تعداد ہے سرکار دے پیچھے نماز پڑھنا استے آسن تا حد نگاہ شمس آباد آلیون صفحہ بنی ہوئی ہوسن لوگ کھڑے ہوئے ہوسن جو آخری محمد پیچھے آسان نماز پڑھو میرے مولا تکبیر آستے ہاتھ اٹھے سن اتھائیں ہاتھ روک کے توجہ میرے پاس ہے جیڑا آدھے نا جس بعد یس نو کرنے میں فلاں انج پڑھ گئے تو فلاں انج پڑھ گئے اندھا اپنا ظرف توجہ کرتے جملہ تیری چھولی جپاواں اتھائیں ہاتھ روک کے پچھا تے منہ کر کے سرکار اپنے خاص موکر کو آکسن جا فلاں صفحہ فلاں نمبر تے جڑا کتا کھڑے ہوں دی گردن اڑا دے بولی وارث کے ناتے بولی ضرور تائید ضرور کریں نوکر بابا جی قریب آسی ہاتھ بن کے آکسی مولا رکدانا اے جڑا مجمعی دے دل بھی تجسس ہے سمجھ نہیں آ رہی باوضو تھی کہ نماز تائیں کیم پیچھے پیا پڑھ دے دا جرم کیڑے سرکار فرمیسن کا لغور نال سن باوضو تھی کہ نماز میں کیم پیچھے پڑھ دے بھونکدہ میں نے ڈاڈے علی کو ہے بھونکدہ میں نے ڈاڈے علی کو اور مولا اتنا قتال کرے سن دنیا دی 3 سے آبادی ختم کتنی 3 سے آبادی ختم ایک حصہ آبادی رہ ویسی اور صاحب کتاب لکھ دیں منتقم خون حسین اتنا قتال کرے سن جو سرکار دے مرتجز دی پیٹ نال خون ٹچ پہ کرے دا اسو گھوڑے دی پیٹ نال بھائی جان خون ٹچ پہ کرے دا اسی ہر پاسے تاہد نگاہ خون اسی خون دے درجہ پہ واندے اسن جڑے سچین دے پہ ہو سرکار قائم باب آدم دے پتر تو لے کے اپنے ظہور تک ہر مظلوم دا حساب گھننے ہر پاسے خون سی جدہ دنیا دی ایک حسابہ دی رہ ویسی ویلے سائیاں دے مننا لے نوکر علماء حقہ سرکار دے قریب ایسن سر تو دستار لہا کے اکسن حسن عسکری دا سونا بچڑا اتنا جو قتال کیتے ہی اجا بھی تیرے ڈاڈے حسین دا قتل دا بدلہ پورا نہیں ہویا اجمی تیرے ڈاڈے حسین دے قتل دا بدلہ پورا نہیں ہویا اون ویلے بھائی جان میرے وارث دے ہتھوں ذوالفقار ڈھے ویسی گھوڑے تو لہ آسن منہ تے ماتم کر کے آسن ساڑے مننا لے ساڑے حبدار تسی آدھے ہو نا میرے ڈاڈے حسین دے قتل دا بدلہ پورا نہیں ہویا کربلا دے میدانے جیڑی میرے ڈاڈے حسین دی نالین دا تسمہ ٹوٹاہا اجاؤں دا بھی بدلہ پورا نہیں قتل حسین کو عام نہ سمجھ پوچھنے ہی تو ہوں ماں تو پوچھ جیڑی چکیاں پی پلیں دی رہی اور ہوں تو بعد صاحب کتاب لکھ دیں میرا وارث آسی کربلا تو اڈے تو میرے مرشد حسین کول علی اکبر دا پاک بابا قبر چو باہر آکے اپنے پتر دا استقبال کرے سی بقیت اللہ قریب آسن قدمہ تے ہتھ لا کے آسن ڈاڈا حسین ہکوار انہا بندیاں دے نان دا سا جنہ تینیاں دھیاں دیاں چادرہ لکھیا او میں صدقے ہوں وارث راضیوں نے ماں حسین دی راضیوں نے سفر تمام ہو گیا بس دعا پہ کرے نا جی میں اس مجلس اس بارگاہ دے بیچا جا کٹھے ہاں جدہ وارث دا ظہور ہوئے تو وارث دے پچھے بھی انجی آمین آکھیے اور وارث دے قدمہ تے ہاتھ لا کے آکھیے مولا تیری جڑی دادی ماں دی مزار تے ادرا تے لے ویندی آئی رب جانے 5 لاکھ دے بیچ چادر کی میں مجھے
ماں حسین دی راضی ہونے، وارث زمانہ راضی ہونے، بقیت اللہ راضی ہونے. سچینا پیاں تو آکو آل محمد دا کیڑا دکھ سنا وہاں رات دا ٹائم ہے. چلو ایک دوست اس سے سین دا چا سنے نا جن دی آج شہادت منائی بیٹھے ہو. عمر آئی میری سین دی 4 سال. دعا منگی کرو آزاداروں ہر نماز دے ویچ. لوگ تا قتل ہوندے راندے نے اس کائنات اچ بابا جی. انشاءاللہ کوئی پیو دھی دے سامنے قتل نہ ہوئے. دور لہ گئے، میں پیادان دور لہ گئے، وقت پیادان دور لہ گئے، کنڈے بند ہائے بابا جی تے دور لہ گئے. چادرن لٹیاں گئیاں اور کربلا تو لے کے کوفہ، کوفہ تو لے کے شام. شمر دا جت اس حرامی دا دل کریں دا آنا حسین دی 4 سالہ دی دھی کو تماچے مرے دا. اور سفر ہے، اگر کوئی عرب دے وچ جاب کردہ رہا یا سفر کرندہ رہا زیارات دے سلسلے چو بندہ تائید کرے سی. بھائی جان ریگستان دے سفرن ہر پاسے ریت ہی ریت. اور توڑے ساڑے کول اس پاکستان دے وچ گرمی برداشت نہیں ہوندی. او تا ریگستانی علاقے دے وچ بھائی جان بہت زیادہ گرمی ہوندی ہے. گرم لو چل دی ہے، گرم لو چلے آ سجاد دے زیور تپ ونجلا. ماتمیوں اے آپ حرامی چھان تے ون کے باندھے آئیں، خیمے نصب کریں دے آئیں. آل محمد دے پردے دار دھوپ تے باندھے آئے. توڑی محبت کو دے کہ بھائی جی آج تک میں مسائب دے جملہ نہیں پڑھا ممبر تے، ہون یاد آ گیا ممبر تے پڑھنا چاہتا. ایک جاتے نہ سٹے کیتا نا علی دیاں دھیاں دھوپ تے بیٹھیاں. سین معصومہ دی پہ نگاہ نالے کو خوشک درخت آئی. ادھی پھوپی اماں گرمی ڈھیرے آ بن کے ان درخت دے تھلے ونج بہوں. اس درخت کو میں آدیاں ہر ونج بھامیں جو لٹی گئیاں. ہاں تے حسین دی تھی ہائے ضرور کریں. ہائے پھوپیاں کو نال لا کے میری سہنوں درخت دے تھلے آ بیٹھی. توحید دے پردے داران دا قدم آیا، درخت ہرا ہو گیا. میں بات کیا دان درخت ہرا ہو گیا. بابا جی درخت پردہ بنا دیتا. یہ منظر ڈٹھا نا عمر ساد تے آدھے شمر انہا سیزادیاں نو سائے دے تھلو اٹھا. جدہ اس اٹھامنا ہوئے آپ پردے داران دو نہیں آندھا اٹھاندہ آئی جتھا 40 سال خون رومنا لا بیٹھا ہوئے. کان تو کپڑا ہٹا کے غیرت مندوں پہلی سطر لکھی ہے، سو دوسری سطر لکھی ہے، تیسری سطر جا لکھ دا پیا ہا. سکینہ پھوپی دی جھولی چوٹی کھلی ہے. آدھیے کوئی اٹھے نہ اٹھے میں تھوپ دے ونج باندھی ہے. وارث راضی ہونے، ماں حسین دی راضی ہونے. یہ میری سینی دے سفر بہوں اوکھا. علی دیاں دھیاں دھوپتے اور بھین بھرادہ جب رشتہ ہوندے. چلو جتنا ٹائم میں مسائب دے 2 جملے فالتو سنوا دے وہاں. بھین تے بھرادہ ماتمیوں جب رشتہ ہوندے. میری سین دی پہی نہ نگاہ رات رومنا لا ہتھ ہتھ کڑیاں گل تو پیرے بیڑیاں دھوپتے بیٹھا ہائی. تو پھوپی دی جھولی چوٹھی کھلی ہے. گل اچ پنج پا کے آدھی ہے پھوپی اماں ہے جڑا میں جملہ پڑھن لگا. ہاؤ تے سارے مادمی رومن دی رومن نہ بھی تا ہائے دی صدا ضرور بلند کریں. پھوپی دے گل اچ پنج پا کے آدھی ہے پھوپی اماں اجازت دے میں شمر تو پانی مانگ دی. معصومہ پیاس لگی. آواز آندے پھوپی اماں میں کہوں ویلے دی ترے نہیں لگ دی پیاس نہیں لگ دی. جداں دا میڈا اسگر تسا ٹر گئے. اس امنے دیکھنا میرے سجاد دے زیور تپ گئے. میں پانی مانگ کے زیوراں تے چھڑکا کرے دیاں. میری سین آویا حجت تمام کریا. حقل مار کیا کیا بابے دا قاتلہ ذرا خیمے جو بہرا. اے حرامی بہرا ویا. بی بی آکھیا میں آپ نہیں پیونا. میں کوئی اتنا پانی دے میرے سجاد دے زیور تپ گئے. اے توجہ میرے پاس ہے. پانی دی مشک چاویا او بسم اللہ. پانی دی مشک چاوے ہا. بات پہ آدھاں پانی دی مشک چاوے ہا.
میڈا پڑھن سوکھا تیڈا آسے پاسے دیکھن سوکھا پانی دی مشک چاوے ہا تسی جو آسے پاسے دے دے پہ ہو جہیں پاسے شمر ونجے آپ بھاویں جو بابے دا قاتل ہے سون پاسے معصومہ دے دی ہے مشک دا تسمہ کھولا غور کرنا جدہ پیاس لگی میں غریب دا جملہ یاد آوی تے کربلا لے پاسے منہ کر کے آگ چڑھے حسین تیری پیاس تو صدقے تھی وہاں مشک دا تسمہ کھولا اس پانی زمین تے بہ گیا بی بی پردہ بنا کے آدھی یہ کمینہ پانی نہیں دیتا کوئی گل نہیں اتنی اجازت دے میں سنی زمین تے ہاتھ لا گیا اتنا اوکھا سفر میری سینی دا اور بھائی آگے بس 5-7 منٹ دی پڑھائی باقی 29 محرم تو لے کے 2 سفر تک شمس آباد آلیوں علی دی شام دے بارو کھڑی نہیں مسلمانہ کھڑائی ہے پہلے دیوار رات رومن آلے پچھا کہہ دی آوین اے شمر آدھے اجاں بہزار نہیں سجے دوسری دیوار پچھا کہہ دی آوین اے حرامی آدھے اجاں رش نہیں بدا رب جانے تو کیڑے خیال اچ بیٹھے تیسرے دیوار علی اکبر دے ویر پچھے کہہ دی آوین حرامی آدھے اجاں نچن آلے نہیں آئی تیسرے دیوار میری سین دا پہلا قدم شام دے بہزار چایا جڑے ماتمی بیٹھے ہو توڑے حصے دا لفظ جتو سید داخل ہوئے نا بابا جی سدھا راہ اس حرامی دے دربار نو ویندہ ہائی لیکن یہ سدھے لے کے نہیں آئے ممبر تے کھڑا ہاں بھی بابا جی باغوزوں شام دی ماتمیوں کوئی ہے جی گلی نہیں کوئی ہے جی محلہ نہیں جس محلے دے وچ بطول دیاں دھیاں کو ہنج کر کے پھرایا نہیں دے ایک محلے جدہ پہنچیں غیر تعلیم شمر ایک عمل کی تعالیٰ دی استعلانت ہوئے اے محلے دے چوکے چاہ کے حقل ماری ہے محلے آلیوں سارے جمع تھی بنجو جدہ سارے جمع تھی گئے نا اے حرامی نچ نچ کے آدھے جہیں علی کولوں بدر دے او دالے بدلے گدنے ہوئے علی دیاں دھیاں بازار آ گئی ہائے ضرور کریں ہائے ضرور کریں باب الساعت تو لے کے دربار تک ایک گل سمجھن دے نال ماتمیوں تعلق رکھ دیئے بھائی جان باب الساعت تو لے کے دربار تک 72 قدم دی ویت تھائی کتنی 72 قدم دی ویت جتنا ہون رش بن سی باہر روڈ تے جلوس نکلنا نہ سائیں رش ہو سی 72 قدم دا اندازہ لا لویں اتھو لے کے ایک گلی چھوڑ کے اگلی گلی تک یہ سفر بن دے 72 قدم دے وچ تو ٹوریں جدہ ماتمی ماتم کرے سن مرد 5 منٹ عورت 8 یا 10 منٹ سفر کر عبور کر ویندی ہے بس سوچتے صحیح حسین دی بہن کو 24 گھنٹے کیوں لگے سوچیں آپ اتھو ماتمی دستے عبور کر کے 5 منٹ زیادہ زیادہ بھائی جان مرد 5 منٹ عبور کر لیندے یہ جملہ حضر حسن زیادی صاحب کربلا گاہ میں شاہ پڑھائی مالک انہوں نے درجات بلند فرماوے بھئی یہ سفر تے تھوڑا ہی ایک ماتمی اٹھ کلا وہاں کا سید زیادہ ڈسا دسے اے 72 قدم دی ویتھج میری سین کو 24 گھنٹے کیوں لگے حضر حسن زیادی صاحب منہ تے ماتم کر کے آدھے جوان میری سین ٹوڑ کے نہیں گئی بیٹھ کے گئی آدھے گئی ہے لوگوں چادر دیو میں بطول دی دیا او میں صدقے اتھاں کھڑیے جتھا آمن دے ڈاہ دی نائی اس حرامی دا 9 پوڑیوں اچھا تخت آئی تخت بیٹھے کے نار دا بہن بڑا رزیل شریف دیاں بھینا تدھیاں چپ کر کے کھڑی ہویاں رش ود گیا اور آخری بات سمجھو تو میں وین کرا ماتمیاں دے حصے دا بھائی حضر حیدری صاحب ذکر دا صدقہ بخت بلاندوں نے شام اچ ہل مچ گئی اطراف اچ بھی بھائی جان ہل مچ گئی بھائی شام دے اندر باغی دیاں بھینا آ گئی ہیں میں سمجھا نہیں سکا ماں حسین دی راضیوں نے اطراف دے وچ جتنیاں آبادیاں آئیاں ہر آبادی دے وچ ہل مچ گئی جو باغی دیاں بہنا آ گئیاں تماش بین یزید حرامی دے دربارے چاہے ایک مشکی آئی گرمی دا کیونکہ ماتمیوں موسم آئی اے مشک نال پانی دا چھڑکاؤ ودا کریں دا آئی ایک بیر دا لوگ پچھ دے مشکی اتھوں دا وسدیں آدھے ہاں میں شام دا وسداں اے آدھے ڈسات سہی دربار چ رش ڈھیرے انہاں چ باغی دی بھین کے لیے
مشق مشق زمین تے رکھی ہاتھ اشارہ کر کے آدھے او جڑی ضعیفہ دے پچھے کھڑی ہے او باغی دی بھیر ہے غیرت منو توڑی تا میری مرشد زادی کو آئے جلال بی بی آدھی ہے ماشکی انشاءاللہ ہاتھ کپی پوی جڑا بطول دی دھی دو شارہ کی دی صدقے ہوا ہائے ضرور کریں 2 لفظ میں پڑھنا چاہتا جب حسین بطول دا نا سنائے میرے امام دے کو لایا ہاتھ بن کے آدھے کہ دی اے پردے دار کون ہے تے بطول کیڑی سیدہ دے مدینے آلی حیران ہو گیا دے مدینے آلی بطول دی دھی اس دربارے بلدہ جواب بھائی جان اس دیتا بھجدو ہے یا بازارے چاہے کسائی دے کو لا گیا دے کسائی میڈا ہاتھ کٹ تیرا لوہے دا جگر نہیں پتھر دی آنکھ نہیں تیرے دل اجتا قبر حسین ہے کسائی آدھے ماشکی ہاتھ کیوں کٹوین ہے آدھے انشاءاللہ سچی ماں دی دھی دا فرمان پورا ہو جاوے ہاتھ کٹوا کے بابا جی کٹو یا ہاتھ دوسرے ہاتھ تے رکھ کے میرے امام دے کو لایا تے قدمہ تے ہاتھ لا کے آدھے مولا اپنی ماں کو آنکھ یہ جڑا میں شارہ کیتا ہے نا فقط اس گناہ دی میں کو معافی گھنا دے ہوئے جدہ ماشکی رو کے گل کی تھی اونو محمد دی زخمی اماں کو جلا لایا بی بی آدھی سجاد ماشکی کو آنکھ ہاتھ کٹی ہوئی جا دینا لاوے رات رومن آلے دی ماتمیوں رات ود گئی سیدہ دے پھوپی اماں شرابی دے دربارے چو موجزہ اوملے میری سین کو آیا جلال بی بی آدھی ہے باویں جو چڑھ گئیاں تے مشکل کشادی صدقے ہوں آوازاں دے باویں جو چڑھ گئیاں تے نجف علی علی دی دی بی بی دی آواز آدھی معصومہ میں دعا مانگ دیا تو آمینات غیرت متوں متہ سمجھے حسین دی دی دیات کھلے آئین پسے گردن بدے میڈی سین دعاز دیات بلن کی دینا حقل مار گیا دیا میں ڈالا میرے اکبر دے سینے جبر چھی لگن دوازدہ بی بی آدھی ہے میں ڈالا میرے عباس دے بازوان دوازدہ بی بی آدھی ہے میں ڈالا میرے قاسم دے ٹکڑان دوازدہ آخری دعائی ہو جائی منگی ہے بی بی آدھی ہے میں ڈالا میرے حسین دیا تیرا ضربہ دوازدہ ایماش کی دی مشکل کو شہیگار حسین دی 4 سالہ دی آمینہ کی ماش کی دا ہاتھ جڑ گیا بھائی جی پردہ بنا کے ہاتھ بن گیا دے تو 18 بداوان دی بھیڑا میں تو شام کیوں ہے اوہلے چرنیے میری سینٹ رو کیا دیئے میڈے مک گئے مان اور پھر آوانگے جدا شام غریب آیا اور میری چادر لہ گئی صدقے وارث راضی ہونے بزرگو یا جوان توڑے مرشد دے سے دوین پڑھنا چاہتا میرے امام دے اگوات بن گیا دے سجاد ایدہ ایک برائی جند نام عباس آئی آواز آندے میں کوئے ڈچا عباس کی تھپیا بس دے میں عباس کو گلے دیندہ تو وطن دے بستا بین شرابیاں دے دربار سیدہ دے میرے زخم نے ڈکا سامنے گھوڑے دی گردن نال میرے علمالے دا سرے عباس دے سر دے کو لا گیا دے چیندے پردے کی دے اور درختاں کو پہ پکی آپ اڑائیں او ہاری کیڑی مجبوری انہا شامیاں کو انہیں کھلے صدقے وارث راضی ہونے ماں حسین دی راضی ہونے تخت بیٹھے کنا نبہم ڈرزیل یادے بطول دی تھی کو آنکھیں میرے نال بولے میں ڈا پڑھنا سوکھا
میں پیادہ یزید آکھے بطول دی دھی کو آنکھ میرے نال بولے اے او سین آئی جڑی بابے دے نال پردہ بنا کے بولی آئی آواز آندے جڑی چٹے والا لی پھدہ کھڑی ہے دے پیچھے علی